جن دے نال محبت ہو جاوے نا ان دا ذکر بڑا کیتا جاندا ہے، بار بار ان دی تعریف کیتی جاندی ہے۔ او دنیا دار دے وچ عشق مزاجی اچھا جو ٹھیک ہے، یا پھر اساں کسے کول کوئی مطلب ہوے نا تو ان دا بار بار ذکر کرے گا، گل گل دے وچ ان دی تعریف کرے گی کہ سانوں دے کول کوئی شے چاہیے، کوئی فائدہ ملدا ہے تے جن دے کول کل کائنات نوں فائدہ ملیا، جن دے صدقے ہے جس حبیب دے امتی بنے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت دا خاصا بھی عام ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی امت پہلے امتاں نوں ویکھو نا، پہلے امتاں دا تذکرہ چوک کے ویکھو، اگر گناہ کرتے سی چہرے مسخ کر دیتے جاندے، چہرے بگاڑ دیتے جاندے سی، بندر بنا دیتے، خنزیر بنا دیتے گئے، لیکن جدو حضور کی امت آ گئی اللہ نے فرمایا ما کان اللہ لیعذب وانت فیہم، فرمایا اے حبیب تیری امت گناہ کرے گی، تیری امت گناہ کرے گی، پر انہاں دے چہرے بدلاں گا نہیں، انہاں دے بندر نہیں بناواں گا، خنزیر نہیں بناواں گا۔ کیوں؟ فرمایا سونیا جنی دیر نکل تو انہاں دے وچ رہے گا نا تیرے صدقے میں عذاب بھی دور کر دے گا، ہے تیرے صدقے سونے میں ہر عذاب دور کر دے۔ اے نبی پاک امت ہوندا حضور دے صدقے، اے دیکھو نا ساڈے ماں پیو نے، سا ماں پیو دے گیت تے گانے ہیں، ماں پیو دے گیت گا بھی گئے، لیکن ماں پیو کی تعریف کرنے ہیں، کیوں؟ ماں پیو سانو سانگ دینے، ماں پیو بلکہ اساں دنیا داری کا حساب ہے، کسی دے گھر مہمان لگ جاؤ نا، ایک دن رہو، دو دن رہو، کھانا کھاؤ نا، تیسرے دن کوئی غلطی ہو جاوے نا، یا ان دی گل ایسی کس انداز نہیں ہے نا، پتہ کی کہتے حرام ہی کیتے ہی کھادا پیتا، کیوں جی؟ حرام ہی کیتا جیڑا کھادا پیتا سی، کیوں؟ اساں انہاں دی وفاداری نہیں کر سکے، جنہ دا کھاؤ زمانے کا یہ اصول ہے، جس کا کھاؤ اسی کے گن گاؤ، تے جیڑا بندہ اساں سانو میرا حضور دے صدقے نہ ملیا، حضور دی آل، حضور دے صحابہ ہیں نیک بندیاں دے صدقے اور سب نو فیضان مصطفیٰ دی وجہ تو ملیا، تے سانو چاہیے نا ہر وقت اپنی زبان نو ذکر مصطفیٰ دے نال تعلق کیا کریے، ٹھیک ہو گیا؟ لہذا نبی پاک دی ذات درود پڑھنا ہے۔ میں قرآن